پریشانی محسوس تھی دیئے ٹینشن تھی دیئے نہ کوئی عبادت کرن لگیا یا تے اے مسئلہ ہوندے دوچا مسئلہ اے ہوندے جڑے ویلے نماز پڑھنا ہوندے اللہ کو راضی کرنا انہاں دا مقصد نہیں ہوندا یراؤن الناسا انہاں دا دل لے ہوندے لوگ دیکھ گھنن حضرت مسیح تے جویندا پیا لوگ دیکھ گھنن جوان وضو پیا کریندا لوگ دیکھ گھنن جوان تراویاں کھڑا پڑھدا اللہ کو راضی کرن واسطے نہیں لوگاں کو راضی کرن واسطے نماز پڑھ دین اللہ کو راضی کرن واسطے نہیں لوگاں کو راضی کرن واسطے عبادت کریں دن اے منافقین دی عبادت ہے اللہ فرمیندہ ہے جے اللہ دا ذکر بھی کریں دن تے تھوڑا جیاں ذکر کریں دن قلیل جیاں ذکر کریں دن جان چھڑاون دی کوشش کریں دن حضرات دی وقار نبی پاک دی حدیث پاک آپ نے فرمایا میرے صحابہ عشاء دی نماز تے صبح دی نماز منافق بندے واسطے بھاری ہوندی ہے منافق بندے واسطے وزنی ہوندی ہے لہذا ساکویں بات سمجھ آئیے جدن بھی اپنے رب دی عبادت کرنی ہے اپنے اللہ دی عبادت وزن سمجھ کے نہیں کرنی تکلیف سمجھ کے نہیں کرنی پریشانی تے ٹینشن چاہ کے نہیں کرنی اپنے اللہ دی عبادت کرنی ہے تے شوق نال کرنی ہے ذوق نال کرنی ہے چاہت دے نال کرنی ہے سکون تے اطمینان دے نال کرنی ہے مومن جڑے لوگ ہوندن اللہ دی عبادت سکون تے اطمینان نال کرندن مومن بندے جڑے ہوندن انہاں کو اللہ دی عبادت تو انہاں دا کاروبار تے دکان غافل نہیں کر سکدا اللہ دے نبی دی عبادت کیویں ہوندی ہے لوگو اللہ دے نبی پاک دے پیارے صحابیان جنہاں دا نام سیدنا حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ ہے حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کو نٹھم اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم قیام اللیل دی تیاری پہ کریں دیان رات دی نماز پڑھن دی تیاری پہ کریں دیان تہجد دی نماز پڑھن دی تیاری پہ کریں دیان میں موقع غنیمت سمجھیں میں کہ جے نبی پاک نماز پہ پڑھ دین میں بھی اللہ دے پیغمبر دے نال نماز پڑھ گنا آدن میں بھی وضو کر کے نبی پاک دے نال نفل نماز شروع کر لیتی ہے فرضی دی بات نہیں میں پیا کریں دا لوگو نفل نماز دی بات پیا کریں دا حضرت حذیفہ فرمیندن نبی پاک نے جڑے ویلے نفل نماز شروع کی تھی ہے آپ نے سورہ فاتحہ پڑھن تو بعد اللہ دے قرآن دی سورۃ البقرہ دی تلاوت شروع کی تھی ہے حضرت حذیفہ فرمیندن میں سوچے میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم سورہ بقرہ دیاں 100 ایتاں تلاوت کرن تو بعد چلو رکوع چا کرے سن لیکن 100 ایتاں تلاوت تھی گئن حالی تک رکوع نہیں کیتا اللہ دے محبوب پیغمبر نے پوری سورہ بقرہ تلاوت تھی گئی ہے حالی تک رکوع نہیں کیتا اللہ دے محبوب پیغمبر نے پوری سورہ آل عمران تلاوت تھی گئی ہے حالی تک رکوع نہیں کیتا اللہ دے نبی علیہ السلام نے سورہ بقرہ تلاوت کرن تو بعد رکوع کیتا پہلی رکعت دا اللہ دے محبوب پیغمبر نے لمبا رکوع کیتا ان تو بعد لمبا قیام کیتا لمبا سجدہ کیتا حضرت حذیفہ فرمیندن اللہ دے پیغمبر رکوع دے اندر بار بار اپنے رب دی تسبیح بیان پہ کریں دیان سبحان ربی العظیم سبحان ربی العظیم سبحان ربی العظیم پتہ نہیں کہیں تک وہاں کہ ترائے واری پڑھیں تے چوتھی واری نہیں پڑھنا جتنی واری دل لا دے اپنے رب دی تسبیح بیان کر سبحان ربی العظیم اللہ تو ہر عیب تو پاک ہے اللہ تو ہر نقص تو پاک ہے اللہ تیری ذات بڑی عظمت والی ہے اللہ تیری شان بڑی بلند ہے اپنے رب دی تسبیح بیان کیتی کر اللہ دے پیغمبر سجدے دے اندر اپنے رب دی تسبیح بیان پہ کرندن سبحان ربی العالی سبحان ربی العالی ایک واری نہیں بلکہ کئی مرتبہ اللہ دے پیغمبر نے تلاوت کیتی ہے ان تو بعد دوجی رکعت اللہ دے پیغمبر نے مکمل کیتی ہے اے نبی پاک دی عبادت دا عالمہ بلکہ آپ دیکھ صحابیان جنہاں دا نام سیدنا عوف بن مالک رضی اللہ تعالیٰ عنہ ہے آدن میں ہکڑی وار رات دا وقت آتے نبی پاک دون کے مہمان تھیاں اللہ دے محبوب پیغمبر نے رات دی نماز شروع کی تھی ہے اللہ دے محبوب پیغمبر نے پہلی رکعت دے اندر سورۃ البقرہ تلاوت کی تھی ہے دوسری رکعت دے اندر سورۃ النساء آل عمران تلاوت کی تھی ہے تیسری رکعت دے اندر سورۃ النساء تلاوت کی تھی ہے چوتھی رکعت دے اندر سورہ مائدہ تلاوت کی تھی ہے تقریباً 800 ایتاں بڑھنے لوگوں اللہ دے محبوب پیغمبر نے 6.25 سپارے دے قریب اللہ دے پیغمبر نے انہاں سورتاں دی تلاوت کی تھی ہے انہاں سپارے
دی تلاوت کیتی ہے صرف 4 رکعتاں دے اندر حضرت عوف بن مالک فرمیندن میں نبی پاک دی عبادت تے غور کیتم میں اللہ دے پیغمبر دی عبادت تے توجہ کیتی ہے جتنا لمبا نبی پاک قیام کرنے ہیں اتنا لمبا نبی پاک سجدہ کرنے ہیں جتنا لمبا نبی پاک سجدہ کرنے ہیں اتنا لمبا نبی پاک رکوع کرنے ہیں کدائیں تے نبی پاک دی سنت تے عمل کر اچھی آمین آکھنا نبی پاک دی سنت تے الحمدللہ عمل کرنے ہیں اور عمل کرنا بھی چاہیے رفع الیدین کرنا بھی نبی پاک دی سنت تے عمل کرنا چاہیے لوگوں نبی پاک دا سینے تے ہاتھ بدنا نبی پاک دی سنت تے عمل کرنا چاہیے پیراں تے ٹخنے اپنے گٹے تے ٹخنے ننگے رکھنا اپنی شلوار تے چادر گٹے تے ٹخنے تو اوپر رکھنا نبی پاک دی سنت تے عمل کرنا چاہیے داڑھی رکھنا نبی پاک دی سنت تے این سنت تے بھی عمل کرنا چاہیے سچ بولنا بھی نبی پاک دی سنت تے ایندے تے بھی عمل کرنا چاہیے حسن اخلاق میرے نبی دی سنت تے ایندے تے بھی عمل کریں دے ہوتے کرنا چاہیے لیکن اے بھی نبی پاک دی سنت تے لمبا لمبا قیام کریں دے اللہ دے پیغمبر لمبے لمبے رکوع کریں دے اللہ دے پیغمبر لمبے لمبے سجدے کریں دے اللہ دے پیغمبر تے اپنے اللہ کو راضی کرن دی کوشش کریں دے اپنے مالک کو راضی کرن دی کوشش کریں دے این سنت تے بھی عمل کیتا کر رمضان المبارک جانی بھارائن رمضان المبارک جان راتائن جے تیرے کنوں زیادہ قرآن یاد کہنی نفل نماز شروع کر اللہ دا قرآن اٹھا اتوں دیکھ کے نبی پاک دی سنت تے عمل کر پہلی رکعت دے اندر سورہ بقرہ تلاوت کر جے پوری سورت تلاوت میں کر سکدا ادھی سورت تلاوت کر دوجھی رکعت دے اندر ادھی سورت تلاوت کر اللہ دے نبی دی سنت تے عمل کر رکوع دیاں لمبیاں دعاواں تے گنیاں دیاں 50 واری سبحان ربی العظیم پڑھیا کر 100 واری سبحان ربی العظیم پڑھیا کر جے لمبیاں لمبیاں سجدے دیاں دعاواں نہیں آندیاں 100 واری سبحان ربی الاعلی پڑھیا کر اپنے رب کو راضی کرن دی کوشش کر اے رمضان دا مہینہ ہے ایندے چ اپنے رب کو منا گھن اے رمضان دا مہینہ ہے ایندے چ اپنے رب نال صلح کر گھن اے رمضان دا مہینہ ہے ایندے جہنم تو آزادی حاصل کر گھن اے رمضان دا مہینہ ہے ایندے جہنم تو آزادی حاصل کر گھن تے اللہ دی جنت دا مہمان بن ون لمبے قیام کیتے کر لمبے سجدے کیتے کر لمبے لمبے رکوع کیتے کر اے نبی پاک دی سنت ہے اے آپ دا طریقہ ہا اما جی فرمینن اللہ دے محبوب پیغمبر اتنی اللہ دی عبادت کریں دے ان نبی پاک دے قدم مبارک سج ویندے ان آپ دے قدم مبارک دے زخم تھی ویندے ان لمبے قیامان دی وجہ تو لمبے لمبے رکوع دی وجہ تو ایک دیوار میں نبی پاک کو آنکھیں میں اللہ دے پیغمبر اللہ پاک نے تو کو معصوم من الخطا بنائے اللہ نے تو کو گناہ تو پاک بنائے اتنے لمبے رکوع کیوں کریں دے وے اتنے لمبے سجدے کیوں کریں دے وے اتنے لمبا قیام کیوں کریں دے وے اتنی زیادہ عبادت کیوں کریں دے وے سونے نبی پاک نے فرمایا عائشہ اللہ پاک نے میرے اوتے اتنے فضل کیتے ہیں اللہ نے میرے اوتے اتنے رحمتاں کیتے ہیں کیا میں اپنے رب دا عبادت گزار بندہ نہ بنا کیا میں اپنے رب دا شکر گزار بندہ نہ بنا اوے لوگوں نبی پاک دی سب سنت ہے اللہ دے پیغمبر جدن بھی اپنے رب دی عبادت کرنے ہیں چاہت دے نال عبادت کرنے ہیں شوق دے نال عبادت کرنے ہیں ذوق دے نال عبادت کرنے ہیں تے ویسے بھی کہیں بندے کو راضی کرنا ہوئے راضی کرن والا بندہ جلدی اچ نہیں ہوندا بلکہ جتنی دیر مرضی لگ ونجے آدھائی کو راضی کر کے ونجا شاگرد اپنے استاد کو مناون واسطے ونجے معافی منگ دے آدھے استاد جی تواڈے پیراں تے ہاتھ رکھن کو تیار ہاں استاد جی تواڈے کولوں معذرت بیٹھا کریں نا ایک واری معافی دے دیو دوبارہ یہ غلطی نہ کرے سا جب تساں معافی نہ دے سو میں واپس کوئی نہیں ونجنا جب تک تساں معافی نہ دے سو میں اپنے گھر کہنا ویسا تواڈے قدماں وچ بیٹھا رہا سا اپنا اپنے رشتہ دار کولوں معافی منگن واسطے ونجے جب تک وہ راضی نہ تھی وے تو اٹھتے نہیں وے اپنے یاراں کو مناون واسطے ونجو جب تک وہ راضی نہ تھی وے اتھوں اٹھتے نہیں وے واحد رب کو مناون واسطے بھی آندے ہو تے جلدی بھی تو آکو آندی ہے اللہ کو مناون واسطے آندے ہو تے سستی بھی تواڈی ہوندی ہے اللہ کو راضی کرن واسطے آندے وے تے ٹائم بھی تواڈے کولوں کہیں نہیں ہوندا نا میرا عزیز جڈن بھی اپنے رب کو مناون واسطے آ جڈن بھی اپنے رب کو راضی کرن واسطے آ تے آ کے اپنے رب کو آکھیا کر اللہ جے تو راضی نہ تھی سے تے میں تو ونجنا ہی کوئی نہیں اللہ جے تو راضی نہ تھی سے تے میں تیرا دروازہ چھوڑنا ہی کوئی نہیں اپنے رب دے دروازے تے بیٹھ کے اپنے رب کو
کو رو رو کے منایا کر اللہ پاک تیری زندگی دے سارے دکھ تے پریشانیوں کو دور فرما دے سی جدن دی اللہ دی عبادت کرنی ہے شوق ذوق نال کرنی جی میں نبی پاک کریں دے آپ دی این سنت زندگی اچ کنا عمل کیتا ہے اساں زندگی اچ کلے بیٹھ کے سوچائے این نبی پاک دی سنت دوتے میں کنا زندگی اچ ایک رات تے عمل کیتا ہوئے نا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے پہلی رکعت سورہ بقرہ تلاوت کی تھی ایک رکعت چلو کوئی تے میری زندگی دا انجھانی مار ہوئے جدن میں پوری سورہ بقرہ ایک رکعت تلاوت کی تھی چلو تو آپ نہیں اندہ قرآن پڑھنا اتنا استاد جی موجود ہیں علماء موجود ہیں میں یہ بات اپنے اساتذہ دی موجودگی بیٹھا کرنا اور انشاءاللہ انہوں دی تائید نال بیٹھا کرنا تو کوئی کشے نہیں آندا نا سورہ اخلاص تے آندی ہے نا قل واللہ احد تے آندا ہے نا تے ایک واری کیوں پڑھنا ہے 5 واری پڑھ 10 واری پڑھ 30 واری پڑھ 50 واری پڑھ 100 واری پڑھ پڑھ قل واللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد تک بھی قرآن نہیں آندا بار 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 ان سورت کو پڑھ اپنے رب کو راضی کرنے دی کوشش کر اپنے رب کو مناون دی کوشش کر اللہ پاک تیری زندگی دے سارے دکھ تے پریشانیاں کو دور فرما دے ساری عبادت بڑی بے ذوق ہوندی ہے تھوڑا جہاں جو تھوڑی جہاں قرات لمبی تھی ونجے مولوی صاحب تساں تے ویلے ہی ویسا گھر دے کام کار ہی ہوندن سارے معاملات ہی ہوندن گھڑیاں دکھیندن کئی بندے جمعے مولوی صاحب مہربانی کر ٹائم ہوندے تھوڑا جہاں تے اساں ایڈے اودے بھی ونجنا ہوندا جان نہیں چھوڑ دی تھی کر ڈوڈو منٹ دے اساں حساب لینے ہیں میں توڑے ہوتے میں کہیں دے ہوتے مفتی بھی نہیں تے منافقت دا فتوی نہیں ملا سکتا لیکن میں طالب علماء میں اتنی ایک بات کر سکتا جے دین دی گال سنن تے بیزاری پیدا تھی ہے نا توڑے دل میں اپنی بات چلو کر دین دے کم ٹائم میں کو اندروں تکلیف تھی ہے نا لمبا قیام تھی وے تے میں کو اندروں غصہ چڑھ دے نا لمبا رکوع جا کرن مولوی صاحب یا لمبا سجدہ تھی پوے یا تھوڑا جہاں تشہد لمبا تھی یا جمعہ دا تھوڑا جہاں ٹائم اگتے ونجے تے میں کو اندروں تکلیف تھی ہے نا پریشانی تھی ہے جے میں پکا منافق نہیں بنیا تے منافقت دی پہلی سیڑھی تے میرا قدم پہنچ گئے نفاق کی بیماری میرے دل آ چکی ہے سارے عبادتاں ہیں لیکن عبادت عادت بن چکی ہے ہی وجہ کل سکون نہیں آندا صحابہ عبادت کریں دیں اللہ رحمت دے فرشتے آسمان تو بھیج دیں دا صحابہ قرآن پڑھ دیں اللہ رحمت دے فرشتے آسمان تو بھیج دیں دا صحابہ دعا کریں دیں اللہ رحمت دے فرشتے آسمان تو بھیج دیں دا ساری عبادت دے وقت ساری تلاوت دے بعد ساری دعا دے بعد سکون کیوں نہیں آندا اصل ہے ساری عبادت عادت ہے عبادت نہیں اصل ساری عبادت بے روح عبادت ہے عبادت جو روح پیدا کرنی ہوئی تے اپنی عبادت شوق پیدا کر اپنی عبادت ذوق پیدا کر اللہ پاک تیری زندگی دے سارے غم تے پریشانیوں کو دور فرما اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ سارے درود پاک پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دے صحابہ کرام دی عبادت کیسی پیاری عبادت ہوں دی آئی حدیث پاک دے اندر آلے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابہ کرام کو نال رلائے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ فتح کرن واسطے میں پہن جڑے ویلے لوگوں مکہ فتح ہو گیا فتح مکہ تو بعد اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم کو اللہ پاک نے حکم دیتا حنین دی طرف اللہ دے محبوب پیغمبر حنین دا سفر جاری کیتا غزوہ حنین غزوہ احزاب میری طرف توجہ کرنا خندقاں کھودنا ایک کسینن ودے کھٹیں دے اے وڈی خندق ودے کھٹیں دے جتوں دشمن دا گھوڑا بھی نہ گزر سکے جتوں دشمن دی سواری بھی نہ گزر سکے جتوں ایسی خندق کھودنی آئی ایسی خندق تے ایسی نہر بناونی آئی جتوں دشمن سفر کر کے ایدے نہ آ سکے ایدے گزر نہ سکے صحابہ کرام خندق ودے کھدیندن حدیث پاک دے اندر آندے تاریخ اسلام پڑھ کے دیٹھو اللہ دے محبوب پیغمبر دے صحابہ کرام دا زادے راہ ختم ہو گئے روٹی ختم ہو گئی ہے لوگو نبی پاک دے صحابہ کرام
درختاں دے پتے کھا کھا کے گزارا کریں دے ونن لیکن وقت بھی اپنے رب دا شکوا نہیں نے کیتا درختاں دے پتے کھاون بڑا مشکل ہوندا ہے جے تے کو سمجھنا ہوے درختاں دے پتے کھاون کتنا اوکھا ہے کدا اپنے گھر وچ سکا ٹکر تساں میں کھا کے نہیں ڈٹھا درختاں دے پتے اساں کیویں کھا سکدے ہیں کدا چت کے دیکھیں کتنا کوڑا ہوندا ہے درخت دا پتا صحابہ کرام درختاں دے پتے کھاون تے مجبور ہیں میں حدیث پاک دے اندر پڑھے لوگوں بھوک دی شدت اتنی ود گئی ہے صحابہ کرام تے بھوک دے اثرات اتنے زیادہ ہو گئے اللہ دے نبی پاک دے صحابہ کرام دی کمر تے کانڈ جھکن لگ پئی ہے یعنی ہمت تے حوصلہ جواب دے گئے لیکن اللہ دے پیغمبر دے صحابہ کرام نے وقت بھی ہمت نہیں ہاری پتھر گولے نے پتھر گول کے اپنے پیٹ دے اوتے پتھر بدھے نے پیٹ دے اوتے پتھر ای وجہ کولوں بدھے نے تاکہ کمر سخت تھی ونجے تواڈے بزرگ بھی جنن بھاری بھرکن کوئی وزنی کام کرے نا اپنی کمر دے اوتے کپڑا جا بدھیندے ہن تاکہ کمر تے کانڈ جھکے نا تاکہ بندہ ڈھائے نہ پوے پیٹ دے اوتے پتھر بدھی ونن تاکہ کافر تے مشرک تے دشمن اے نہ سمجھن نبی دے صحابہ حوصلہ ہار گئے تاکہ کافر تے دشمن اے نہ سمجھن نبی دے صحابہ دی ہمت جواب دے گئی ہے پتھر بد کے بھی اللہ دے محبوب پیغمبر دے نال کھڑے ہوئے حتیٰ کہ اللہ پاک کو اتنا ترس ہے لوگوں صحابہ کرام دا عمل دے کے حدیث پاک دے اندر آندے اللہ پاک نے اپنی رحمت دی ہوا چلائی ہے جڑی صحابہ واسطے رحمت دا ذریعہ بنی ہے کافراں واسطے عذاب دا ذریعہ بنی ہے ہکا ہوا ہے صحابہ کرام واسطے او ہوا فائدہ مند بن گئی ہے کافراں واسطے او ہوا تباہی دا ذریعہ بن گئی ہے مشرک تے کافر دوڑ گئے مشرک تے کافر بھج گئے میں حدیث پاک دے اندر پڑھے نبی پاک صلی اللہ علیہ وآلہ اتنی تھکاوٹ آئی لوگوں سیدہ ام ہانی جو نبی پاک دی چچا زاد بہن ہے ماں جی ام ہانی فرمینن اللہ دے پیغمبر اپنے خیمے دے اندر آئین آپ نے اپنا اسلحہ اتارے اللہ دے نبی دا چہرہ سنیانے نہ ویندا اللہ دے پیغمبر کو میں پہچان نہیں سکی کیونکہ نبی پاک دے چہرے دے اوتے اتنی مٹی جمی ہوئی آئی کام کار کرن دی وجہ تو اللہ دے پیغمبر غسل دی تیاری پہ کریں دیان آسمان تو جبریل امین آگئن اللہ دے پیغمبر اپنا اسلحہ اتار کے رکھ دیتے ہوئے تے غسل دیاں تیاریاں پہ کریں دے ہوئے فرشتے تے حالی اسلحہ پاتی ودن فرشتے تے حالی بھی تیارن جبریل میں ای وجہ کلوں اپنا اسلحہ اتار دیتے میں کیونکہ کافر مشرک بھاج گئن اللہ پاک نے اپنی رحمت دے نال فتح دے دیتی ہے جبریل امین جواب دے وان لگے اللہ دے پیغمبر اللہ دی طرفوں آڈا رہے جو لوگ بنو قریظہ دے یہودیاں دے نال لڑائی کرنی ہے انہاں کو تباہ و برباد کرنا ہے اللہ دے محبوب پیغمبر نے اپنا اسلحہ پاتا ہے لوگوں او صحابہ جڑے 22-23 دیواراں دی بھوک برداشت کیتی کھڑے ہن او صحابہ جڑے درختاں دے پتے کھا کھا کے گزارے کیتی ودے ہن او صحابہ جنہاں نبی پاک دے صحابہ کرام نے بھوک دی وجہ تو اپنے پیٹ تے پتھر بدے ہوئے ہن اللہ دے نبی نے کوئی لمبا خطبہ ارشاد نہیں فرمایا لوگوں اللہ دے نبی نے صرف ایہو کوئی بات کیتی ہے من کان یؤمن باللہ والیوم الاخر او میرے صحابہ جندہ اللہ دی ذات تے ایمان ہے تے آخرت تے دیوار تے ایمان ہے میرا حکم ہے ونیو تساں عصر دی نماز بستی قریظہ دے اندر ادا کرنی ہے اللہ دے نبی دے صحابہ کرام نے شکوہ نہیں کیتا اللہ دے نبی تی دیواراں تی کن بھوک برداشت کر کر تھک گئے ہیں ہن سارے کولوں سفر نہیں تھیندا ہن اساں مجبور ہیں نہ لوگو صحابہ کرام کوئی عبادت دا شوق ہوندا اللہ دا آڈا راویا اللہ دے نبی دا آڈا راویا سرے خم تسلیم تھی ویندیاں ہی وجہ کل اللہ نصرت واسطے اپنے فرشتے بھیجنے دا حدیث پاک دے اندر آندہ ہے صحابہ کرام نے عصر دی نماز بستی قریظہ دے اندر ون کے ادا کیتی ہے اتھوں تو کو میں کو سبق پیا مل دے جے تو چاہنے اللہ دی رحمت مل ونجے جے تو چاہنے اللہ راضی تھی ونجے جے تو چاہنے اللہ پاک اپنے رحمت خزانے دے دے وے اللہ تے کو معافی دے دے وے اللہ تے غم تے پریشانیاں کو اللہ مکا دے وے اپنی عبادت دے اندر شوق پیدا کر جنہاں لوگاں دی عبادت دے اندر شوق ہوئے جنہاں لوگاں دی عبادت دے اندر ذوق موجود ہوئے اللہ انہاں لوگاں کو اپنی رحمت بھی دے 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 اللہ پاک انہاں لوگاں دے حال تے راضی بھی تھی ویندے نبی پاک دے صحابہ کرام عبادت دا کتنا شوق ہوندا ایک دیوار نبی پاک نے فرمایا میرے صحابہ مدینے دی وسطی تو باہر جتنے بھی عشری قبیلے دے لوگاں دے خیمین دیہندہ میں کو کہیں خیمین دی سنیان نہیں کہ کیڑے
کیڑے خیمے دے اندر کیڑا صحابی ہے، لیکن رات دا جڑے ویلے انہاں خیمے وچوں میں گزردا پیا ہاں، ان گلی وچوں میں گزردا پیا ہاں، میں کو پتہ لگ ویندے کیڑا صحابی کیڑے خیمے دے اندر موجود ہے۔ سوال کرن والے نے سوال کیتا، اللہ دے پیغمبر ڈیہن دا پتہ نہیں لگدا، رات دا پتہ کیویں لگ ویندے؟ آپ نے فرمایا رات دا پتہ ہی وجہ کولوں لگدا ہے کیونکہ روون دیاں آوازاں پیاں دیاں ہوندیاں، قرآن دی تلاوت دیاں آوازاں پیاں دیاں ہوندیاں، عبادت دے ذوق دیاں آوازاں پیاں دیاں ہوندیاں، دعا دیاں آوازاں پیاں دیاں ہوندیاں، اللہ کو مناون تے راضی کرن دیاں آوازاں پیاں دیاں ہوندیاں۔ میں اپنے صحابہ کرام دیاں آوازاں تو سنجان گندا، میرا فلاں صحابی فلاں خیمے دے اندر موجود ہے۔ میری زندگی اچ رمضان آئے لیکن میری کوئی ایک رات بھی انجھی نہیں جنن میں اپنے گھر وچ مصلا بچھایا ہوئے، اپنے رو رو کے اپنے رب کو منایا ہوئے۔ اللہ پورا سال تیرے نام فرمانا گزارے میں، اللہ ہن میں تھک ہار کے آ کے بہ گیا تے تیرے کولوں معافی پیا منگدا، اللہ میں کو راضی کر لے۔ اپنی عبادت وچ روح پیدا کرو، اپنی عبادت وچ لذت پیدا کرو۔ اللہ پاک اپنی ہر قسمی رحمت عطا فرما دے سن تے اللہ ہر قسمی شر کولوں اللہ تو کو محفوظ فرما دے۔ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے حدیث پاک دے اندر آندا ہے، ماں جی نے نا یوم عرفہ دا روزہ رکھیا، نفلی روزہ، فرضی روزہ نہیں۔ اساں تے مسئلہ پوچھ دیا نا قاری صاحب تھوڑا جہاں بی پی شی پی لو تھی وے ٹیکا لوا گنو یا گولی شولی کھا گنو روزہ توڑ سکدے ہیں، کچھ نہ کچھ کر سکدے ہیں، اساں تے بہانے مدے گلے ہو نا بہانے۔ حدیث پاک دے اندر آندا ہے ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے یوم عرفہ دا روزہ رکھیا ہویا تے طبیعت کافی زیادہ خراب تھی گئی، کافی زیادہ خراب تھی گئی، حتیٰ کہ حضرت عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ جو کہ ماں عائشہ دے سکے بھائیاں آگے آ کے آکھن لگے اپنی بھین کو، عائشہ نفلی روزہ ہے نا، طبیعت اتنی خراب تھی گئی ہے، تروڑ دے روزہ، کوئی مسئلہ کہہ نہیں، تروڑ سکتی ہیں طبیعت، نفلی روزہ ہے فرضی تے نہیں، تروڑ دے روزہ ختم کر دے۔ ماں جی فرماون لیکن کیویں تروڑ دے وہاں روزہ؟ تے کو نہیں پتہ ہے ایسا عظیم روزہ ہے جن دے نال اللہ پاک 2 سال دے گناہ معاف کر دیندے۔ نیم تروڑے دی کیونکہ میں کو 2 سال دے گناہاں دی معافی چاہی دیئے۔ کیڑی اماں عائشہ جنہ دے بارے نبی پاک نے فرمایا عائشہ تو میری دنیا چوی بیوی ہے، آخرت چوی تو میری بیوی ہو سے، جی میں اللہ دے محبوب پیغمبر دی گھر والی امی عائشہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال نال دنیا چرین، ایمیں جنت چوی نبی پاک دے نال نال ہو سن۔ اتنی بڑی شان، اتنی بڑی عظمت، لیکن 2 سالان دے گناہاں دی معافی دی خاطر طبیعت بھامے خراب ہی تھی گئی ہے، روزہ نہیں نے چھوڑیا۔ ایسا آدھے آج ذرا نا طبیعت ٹھیک کوئی نہیں، ہی وجہ کو روزہ چھوڑ دیتا ہوں، آج ذرا نا میں ایک کام کرنا ہم تے ہی وجہ کو روزہ چھوڑ دیتا ہوں، آج ذرا مہمان آمنے ہم تے ہی وجہ کو روزہ، آج ذرا گندم وغیرہ کو پانی شانی لاؤنا تے ہی وجہ کو روزہ چھوڑ۔ اساں تے فرضی روزے چھوڑی وجہ ہیں لوگوں، اماں جان نے نفلی روزہ نہیں چھوڑیا۔ اے تے او روزہ ہا جن دے بدلے اللہ پاک 2 سال دے گناہ معاف کر دیندن تے میں تے اون روزے دی ترغیب بیٹھا دینا۔ میرے عزیزو رمضان دے روزے ایسے روزے ہیں 2 سال دے گناہ معاف نہیں تھی دے، بلکہ آپ نے فرمایا من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ جڑا بندہ رمضان المبارک دے روزے ایمان دی حالت تے اللہ پاک تو ثواب دی امید نال رمضان دے روزے رکھ گنے، اللہ ان دی زندگی دے سارے گناہ معاف کر لیندے۔ روزے بھی رکھ تے شوق نال رکھ، عبادت بھی کر تے شوق نال کر، اللہ زندگی دے سارے غم تے پریشانیاں کو دور کر دے سی۔ اللہ پاک کو دعائے اللہ رب العالمین سکو شوق تے ذوق دے نال عبادت کرن دی توفیق عطا فرماوے، اللہ ساری عبادت دے اندر لذت پیدا فرما دے۔ میری 50 سال جو عمر تھی گئی ہے، میں اذان نماز نہیں پڑھتا لیکن 50 سال میں بیان ہووے تو ستارہ میں رسالے خبراں تو روز پڑھ دیں، قرآن ہووے تو ستارہ میں تے تو جو کچھ کریندا پہ آئیں بندیا، اے روز معاشر حساب ہو سی، فون آوے تو اٹھی باندھیں، اذان ہووے تو ستارہ میں۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، کافی دیر تو تساں احباب مسجد دے اندر دین دیاں باتاں سماعت فرمیندے پے ہو، اور الحمدللہ اسٹیج تے استاد محترم خطیب پاکستان
حضرت مولانا قاری یاسین حیدر صاحب حفظہ اللہ تعالی تشریف فرمائیں. دعا ہے اللہ تعالیٰ انہیں دی عمر دے اندر صحت دے اندر مزید برکت عطا فرماوے. میں ناچیز طالب علم تساں احباب دے سامنے چاند گزارشات پیش کرنے دا ارادہ رکھدا ہاں. اللہ رب العالمین تو دعا ہے کہ جو کچھ میں قرآن و سنت وچوں تساں احباب دے سامنے بیان کرن دی سعادت حاصل کراں، اللہ میرے سمیت تساں سب احباب کو عمل کرن دی توفیق عطا فرماوے. محترم سامعین کرام، اللہ رب العالمین نے دنیا دے اتے کوئی بھی چیز بیکار اور بے مقصد پیدا نہیں کی تھی. ہر چیز دا کوئی نہ کوئی مقصد ہے. ہر چیز کو بناون دا اللہ رب العالمین نے کوئی نہ کوئی مقصد بنائے. زمین بناون دا بھی مقصد ہے، آسمان بناون دا بھی مقصد ہے، اور چاندر ستارے اور سورج انہاں دی تبدیلی دا بھی مقصد ہے، رات دا مقصد ہے، دین دا مقصد ہے. اللہ رب العالمین نے قرآن کریم دے اندر بھی بیان فرمائے. دین ہی وجہ کو اللہ پاک نے بنائے تاکہ اساں اپنے کام کار کروں، معاملات کروں. اللہ پاک نے جو ذمہ داریاں لائن اساں انہاں ذمہ داریاں کو پورا کروں. اور رات اللہ پاک نے لوگاں دے سکون واسطے بنائی ہے. یعنی ہر چیز دے بناون دا ایک نہ ایک مقصد ہے. ایویں ہی انسان دے بناون دا بھی مقصد ہے جو کہ اللہ تعالیٰ نے اپنی پاک کتاب قرآن مجید فرقان حمید دے اندر اعلان فرمائے. اللہ فرمائے وما خلقت الجن والانس الا لیعبدون. ہر جن کو اور ہر انسان کو بناون دا مقصد صرف اور صرف اللہ دی عبادت ہے. یعنی جن اور انسان اللہ تعالیٰ دی بندگی اور اللہ پاک دی عبادت واسطے پیدا کیتے گئے. اللہ پاک نے اپنی عبادت اور اپنی بندگی واسطے انہاں کو بنائے. اساں اللہ تعالیٰ دی بندگی واسطے دنیا تے آئے ہیں. اللہ تعالیٰ نے قرآن کریم دے ایک بے مقام تے بھی اعلان فرمائے الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا. میں تو اکوں دنیا تے بھیجے بھی زندگی اور موت بنائی ہے اللہ پاک نے ہی وجہ کل بنائی ہے تاکہ اللہ یہ دیکھے اچھے عمل کون کریں دے، سونے عمل کون کریں دے، یعنی سونی عبادت کون کریں دے. ہر چنگا عمل عبادت ہوندے. اور اللہ پاک نے زمین تے بھیجا ہی وجہ کو لے تاکہ اللہ پاک دیکھے اے بندے عبادت کون کون کریں دے، اللہ دی بندگی کون کون کریں دے. اور ایک بھی بات کہ عبادت ہے نا جڑی یہ صرف اللہ دا آرڈر نہیں، یہ انسان دی ضرورت بھی ہے. جی میں پانی ساری ضرورت ہے، جی میں روٹی ساری ضرورت ہے، جی میں سمنا ساری ضرورت ہے، جی میں لباس ساری ضرورت ہے، جی میں چھان ساری ضرورت ہے، جی میں دیگر ساری ضروریات ہیں نا، یہ عبادت بھی ہر انسان دی ضرورت ہے. بندگی ہر انسان دی ضرورت ہے. جڑا جڑا بندہ اللہ دی عبادت کرندا رہے وے سمجھو اپنی ضروریات کو پورا کی دیو. اور جڑا بندہ اللہ تعالیٰ دی عبادت نہ کرے ان دی زندگی وچوں سکون ختم تھی ویندے، ان دی زندگی وچوں راحت ختم تھی ویندی ہے، ان دی زندگی وچوں امن اور امان ختم تھی ویندے، ان دی زندگی وچوں اطمینان ختم تھی ویندے. کیوں؟ کیونکہ اون اپنی ایک ضرورت کو پورا نہیں کیتا. اللہ دی زمین دے اوتے کوئی ایک گھڑی ایسی نہیں، اللہ دی زمین دے اوتے کوئی ایک ایسا انسان ایسا نہیں جڑا کئی لمحے دے اندر کئی گھڑی دے اندر اللہ پاک دی ذات پاک دی عبادت تو مبرہ ہوئے، اللہ دی ذات دی عبادت تو بری ہوئے کہ ایکو اللہ پاک نے اجازت لے دیتی ہے ہونے عبادت کرے یا نہ کرے انہی مرضی ہے. نہیں نہیں، کوئی بھی گھڑی نہیں، کوئی بھی لمحہ ایسا نہیں، اور کوئی بھی وقت ایسا نہیں، اور کوئی بھی انسان ایسا نہیں جڑا اللہ پاک دی عبادت تو بری تھی چکا ہوئے. ہر انسان کو ہر گھڑی دے اندر اللہ پاک دی عبادت کرنی چاہیے کیونکہ ہر انسان دی ضرورت ہے عبادت، اور اللہ پاک دا حکم ہے عبادت کرنا، اور ہر انسان دی پیدائش دا مقصد ہے عبادت. ہی وجہ کو عبادت کرنا لازمی ہے. اللہ تعالیٰ نے قرآن کریم دے بے مقام تے اعلان فرمائے وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينَ. اپنے رب دی عبادت اتنی دیر تک کر جب تک تیرے اتے موت نہیں آویں دی. یعنی جب تک جسم دے اندر سانس چل دے پین اتنی دیر تک عبادت کرنی
اللہ پاک دی عبادت ہر وقت کرنی یعنی تساں سمنا بھی ہے نا تہاڈا سمن بھی عبادت بن سکدا ہے جے تساں اللہ پاک دے بھیجے ہوئے قرآن تے نظر رکھ کے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت تے نظر رکھ کے اپنی رات گزارو تہاڈی رات دا سمن عبادت بن سکدا ہے تہاڈا کھاون جے نبی پاک دی سنت دے مطابق ہوے تہاڈا کھاون عبادت بن سکدا ہے تہاڈا سفر جے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت تے آپ دے طریقے دے مطابق ہوے اللہ دی شریعت تے اللہ دے دین دے مطابق ہوے تہاڈا سفر عبادت بن سکدا ہے پہلی بات ہے سمجھ آئی عبادت واسطے اساں پیدا کیتے گئے ہیں ساری پیدائش دا مقصد عبادت ہے دوسری بات ہے سمجھ آئی عبادت ساری ضرورت ہے کوئی بھی ایسا لمحہ اور کوئی بھی ایسا انسان نہیں جڑا کئی لمحے دے اندر عبادت تو بری ہوئے عبادت تو مبرہ ہوئے اور تیسری بات ہے سمجھ آئی زندگی دے ہر سانس تک آخری سانس تک اپنے رب تعالیٰ دی عبادت کرنی عبادت آدھے کہتے ہیں امام ابن کثیر رحمہ اللہ نے عبادت دا جو لغوی معنی تفسیر ابن کثیر دے اندر بیان کیتا ہے فرمیندن عبادت دا لغوی معنی الذلہ یعنی اپنے آپ کو کم تر سمجھنا اپنے آپ کو حقیر سمجھنا اپنے آپ کو کچھ بھی نہ سمجھنا اللہ پاک دی ذات پاک دے اگو یعنی بندہ سجدے چ ڈھے کے اپنا سر جھکا کے اپنا متھا زمین تے ٹیک کے اپنے گھٹنے زمین تے ٹیک کے اپنا تلیاں زمین تے ٹیک کے اپنے آپ کو جھکا کے اپنے اللہ کو آدھے سبحانہ ربی العالی اللہ پاک ہر عیب تو پاک اللہ ہر کمی کوتاہی تو پاک اللہ ہر نقص تو پاک اللہ ہر کمزوری تو پاک اللہ سادہ رب بھی ہے تے کیسا رب ہے جھکے اساں پہ ہیں ڈٹھے اساں پہ ہیں کیونکہ اساں کشے کہنی سے سبحان ربی العالی وہ اللہ پاک بھی ہے تے اللہ بلند بھی ہے وہ اللہ پاک بھی ہے تے اللہ اعلیٰ بھی ہے یعنی عبادت دا لغوی معنی یہ ہے اپنے آپ کو حقیر کر دیونا اپنے آپ کو کشے نہ سمجھنا سارے اختیارات دا مالک سارے فضل تے کرم دا مالک صرف اللہ پاک دی ذات پاک کو سمجھنا یہ لغوی تعریف ہے اصطلاحی تعریف جو محدثین نے مفسرین نے بیان کیتی ہے اہل لغت نے بیان کیتی ہے میں سوکھی جی تواڈے سامنے پیش کراں لوگوں اپنے سر دے والاں کولوں گھن کے اپنے پیراں دیاں تلیاں تک اپنے ظاہری اعضاء اور اپنے باطنی اعضاء یعنی اندر باہر کو اپنے پورے جسم کو اپنے ہر عضو کو اللہ پاک دے حکم دے مطابق تے رسولاں دے طریقے دے مطابق تابع کر دے ون دا نام عبادت ہے جو اللہ نے حکم دیتا ہے جو انبیاء نے طریقہ دسائے اون طریقے دے مطابق اللہ دے حکم دے تابع کر دے ونا اپنے آپ کو ان دا نام عبادت ہے حسن اخلاق عبادت ہے صدقہ عبادت ہے سجدہ عبادت ہے عمرہ عبادت ہے حج عبادت ہے کہیں کو دی مہمان نوازی کرنا عبادت ہے یعنی ہر رو کم جڑا اللہ نے ذمہ لائے تے نبیاں نے اوندا طریقہ دس دیتا ہے او کم کرنا اے اللہ دی عبادت ہے ہن غور کرنا اکھیں دی بھی عبادت ہے یعنی اکھیں دے نال قرآن کریم دی زیارت کرنا اور قرآن کریم دا ادب کرنا شعائر اللہ دیاں نشانیاں دی زیارت کرنا انہاں دا ادب کرنا بیت اللہ دی زیارت کرنا بیت اللہ دی زیارت کر کے ان دا ادب کرنا اے اکھیں دی عبادت ہے چنگی بات کرنا دے نال سننا دین اسلام دی بات سننا اے کرنا دی عبادت ہے زبان دے نال دین دی بات کرنا اے زبان دی عبادت ہے ہاتھ دے نال دین دی بات لکھنا اے ہاتھ دی عبادت ہے دین دی طرف چل کے ونجنا مسجد دی طرف چل کے ونجنا اللہ دے کہیں حکم دا آرڈر من کے چل کے ونجنا اے قدمہ دی عبادت ہے اپنے دل وچ اللہ رسول دی محبت پیدا کرنا اے دل دی عبادت ہے اپنے دماغ دے اندر اللہ تعالی دے قرآن دی آیات پڑھ کے غور و فکر کرنا فہم حاصل کرنا نبی پاک دے احادیث کو پڑھ کے انہاں تے غور و فکر کرنا اے عقل دی عبادت ہے اے سوچ تے فکر دی عبادت ہے لوگو انسان دا ہر عضو اللہ پاک دے تابع تھی ونجے اللہ دے رسولاں دے طریقے دے مطابق ہوئے ان دا نام عبادت ہے پہلی بات ہے سمجھ آئی سادہ پیدا تھی مرد مقصد عبادت ہے اور موت تک عبادت کرنی ہے دوسری بات سمجھ آئی عبادت کیکو آدن اللہ پاک دے ہر حکم دے تابع داری رسولاں دے طریقے دے مطابق زندگی گزارنا تے تابع داری کرنا اے عبادت ہوندی ہے اور تیجا سوال ہے کہ عبادت کرنی کیویں ہے
عبادت ہونی کیسے چاہیے؟ صرف سجدے کرن نال عبادت دا حق ادا تھی ویندا ہے یا صرف کہیں کو کھانا کھوا دیون نال عبادت دا حق ادا تھی ویندا ہے؟ لوگوں نہیں، عبادت دی اصل روح شوق ہے، یعنی جیڑی بھی تساں عبادت کریں دے پے شوق نال عبادت کرو۔ عبادت کو اپنے ہوتے بوجھ نہ سمجھو، روزہ رکھے وے بوجھ سمجھ کے روزہ نہ رکھ بلکہ شوق نال روزہ رکھ۔ سجدہ کیتے ہی مجبوری سمجھ کے سجدہ نہ کر بلکہ شوق نال سجدہ کر۔ نماز پڑھدا پیں، قیام کرندا پیں، قرآن دی تلاوت کرندا پیں، اللہ دے دین تے خرچ کرندا پیں، مسجد تے خرچ کرندا پیں، اللہ دی مسجد وچ آندا پیں تے ایویں بوجھل تھی کہ نہ سست تھی کہ نہ بلکہ شوق نال آ۔ اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دا مطالعہ کرو، اللہ دے قرآن دا مطالعہ کرو۔ اللہ پاک نے جتنے بھی فضائل بیان کیتے نا، جتنے بھی عبادت دے فوائد بیان کیتے نا، انہاں فضائل دے فوائد بیان کرن دا مقصد ہی ہوئے تاکہ لوگاں دے اندر شوق پیدا تھی وے۔ نبی علیہ السلام نے نہیں فرمایا جڑا بندہ پہلے جمعے چاہے اتنا ثواب ہے تاکہ لوگ جلدی آمن۔ آپ نے ہی وجہ کل فرمائے جڑا پہلی صف وچ کھڑا تھی وے اتنا ثواب ہے تاکہ لوگ جلدی آمن۔ ہی وجہ کل آپ نے فرمائے جڑا سجی سائیڈ تو کھڑا تھی وے اتنا ثواب ہے اے تاکہ لوگ جلدی آمن، شوق نال آمن۔ اے شوق دی آمن کیتے اسلام نے عبادت دے فائدے بیان کیتن۔ بے روح ہی ہوندی ہو عبادت جن دے اندر شوق نہ ہوئے، اور عبادت دی روح شوق ہوندا ہے۔ اپنی عبادت دے اندر شوق پیدا کرو، ذوق پیدا کرو۔ جے تساں چاہندے ہو تاری زندگی سکون آوے، اطمینان آوے، اپنی عبادت دے اندر شوق پیدا کرنا تاری ذمہ داری ہے۔ اللہ پاک تارے ہر قسم دے دکھ تے ہر قسم دی مصیبت تے پریشانی کو دور فرما دے۔ عبادت بھی اللہ دی کرنی ہے اور مرن تک کرنی ہے، اور عبادت آدھے کے گون اللہ دے حکم دی تابعداری رسولان دے طریقے دے مطابق، اور تریجی بات عبادت کرنی دے شوق نال کرنی ہے۔ سست روی دی جڑی عبادت ہوندی ہے نا، یہ منافقین دی عبادت ہوندی ہے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمائے۔ اللہ فرمائے ان المنافقین یخادعون اللہ وہو خادعهم وَإِذَا قَامُوا إِلَى الصَّلَاةِ قَامُوا كُسَالَىٰ يُرَاءُونَ النَّاسَ وَيَذْكُرُونَ اللَّهَ إِلَّا قَلِيلًا۔ اللہ پاک نے منافقین دا اپنی پاک کتاب قرآن کریم دے اندر ذکر کیتا ہے تے منافقان دی نماز دا بھی اللہ پاک نے ذکر کیتا ہے۔ اللہ فرمائندا ہے منافقین دی عبادتیں جھیوں دی ہے وَإِذَا قَامُوا إِلَى الصَّلَاةِ جڑے ویلے منافق بندہ نماز پڑھن واسطے آویں عبادت کرن واسطے آویں قاموا كُسَالَىٰ او عبادت اون دے واسطے بوجھل بڑی کھڑی ہوندی ہے، وزنی بڑی کھڑی ہوندی ہے، تکلیف دے بڑی کھڑی ہوندی ہے۔ قیام تے کرندہ کھڑا ہوندہ ہے لیکن تو بوجھل تھی کہ قیام کھڑا کرندہ ہوندہ ہے، وزن تکلیف سمجھ کے قیام کھڑا کرندہ ہوندہ ہے۔ پتہ نہیں مولوی صاحب کیڑے ویلے رکوع کرے سن، ایندہ رکوع ختم ہی نہیں تھیندہ۔ اے منافق دی عبادت ہے جڑے ویلے آوے آکے ادھکاری صاحب تو سان ترائے واری سبحان اللہ نہیں پڑھ سکے، میں تے 5 واری سبحان ربی اللہ پڑھ گئے تو آدھا سجدہ مقدہ ہی نہیں، اتنا لمبا تو آدھا سجدہ تھی میں دے تشہد دے اندر پتہ نہیں بھول باندھے وے، پتہ نہیں گھر دے حساب کتاب کریں دے وے۔ اساں اتنے دعاواں پڑھ گندے ہیں، اساں اتی واری دعاواں پڑھ گندے ہیں تو آدھا تشہد ختم تھی ون کو نہیں آندہ، جان ہی نہیں وے چھوڑیں دے۔ ایک نماز پڑھ کے آؤں دوجی نماز دی اذان پچھوں شروع کر دیں دے وے، ویلہا سمجھی کھڑے وے، ہونے تے مغرب پڑھ کے آئے ہیں ولا عشاء تے سارگی دے وے، ہونے تے جمعہ دا کر کے آئے ہیں وقت عصر دے اذانہ شروع کر دیتے میں مولوی تے ہنی ویلے انہاں کو تے نماز تو علاوہ کامی کوئی نہیں۔ اللہ فرمائے اے منافقین دی عادت ہے جڑے ویلے بھی نماز پڑھن واسطے آویں، جڑے ویلے بھی عبادت کرن واسطے آویں، تکلیف محسوس